سرکار جے نہ غسل میں نہ طواف کر ساں سوہنے دے نال جی ساں سوہنے دے نال مر ساں ویکھو پیارے دے دل دے اندر کنا درد گئے مصطفیٰ دا ہے شان رب مدایا عثمان باغیا دا عرش بری تے چرچا عرش بری تے چرچا سکیاں تے بادشاہ دا اے شان رب بتایا عثمان باغیا دا صدقے جاواں ادھر سیدنا عثمان غنی رضی اللہ عنہ نے اپنی محبت اظہار کیتا ہے ادھر مکے والے میرے پیغمبر صلوات و سلام دے دور دماد حضرت عثمان غنی رضی اللہ عنہ روک دیتا ہے تے افواہ پھیلا دیتی ہے کہ عثمان نو قتل کر دیتا گیا ہے یہ خبراں چل دیا نبی پاک علیہ السلام دے کول پہنچیاں نا نبی پاک علیہ السلام نے اپنے 1400 دے 1400 صحابہ نو کٹھیاں کیتا آپ فرماتے ہیں میرے صحابہ آؤ نا میرے ہاتھ تے بیعت کرو سونےو کی بیعت کرنی ہے فرمایا اتنی دیر تک واپس نہیں جانا جنی دیر تک عثمان دے قتل دا بدلہ نہیں لے لیندے اور نبی پاک نے اپنا ہاتھ رکھیا ہے آپ نے ہاتھ تے صحابہ ہاتھ رکھ دے جا رہے نے اللہ اکبر اللہ جدوں تمام صحابہ نے بیعت کر لی نا میرے پیغمبر نے اپنے ایک ہاتھ تے دوسرا ہاتھ رکھیا بخاری پاک دے الفاظ دے میرے پیغمبر فرماتے نے اے جڑا میرا ہاتھ ہے میرے عثمان دی طرف آتے آسمان والے رب نو اے مندر ایڈا پیارا لگیا اللہ فرماتے نے ید اللہ فوق ایدیہم فرمایا سونےو نیچے تواڈا خط اوپر 1400 صحابہ دا خط پھر تواڈا ہاتھ عثمان دا خط تے انہاں ساریاں خطاں تے میں رب دا خط تے میں رب اعلان کرنا لقد رضی اللہ لقد رضی اللہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اے ملنگا تینو پتہ ہی نہیں لگیا صحابہ دی عظمت دا اللہ دی قسم صحابہ تے عظیم لوگ نے جس درخت دے نیچے میرے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھ کے انہاں بیعت کی دیے اللہ نے اس درخت نو بھی قرآن پاک دی ایتاں بڑا چھڑے آئے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فرمایا اللہ راضی ہو گیا ان مومنات جن نے درخت دے نیچے میرے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کی تھی اللہ اللہ ہاتھ تیرے تے ہاتھ جو رکھنے اے محبوب پیارے اوپر انہاں دے ہاتھ کے ساڑا بھی اسواں بخش دیتے نے سارے اللہ اکبر اللہ کلا رب تعالیٰ نے اپنی رضا دا اعلان نہیں کیتا کلا اللہ تعالیٰ نے صحابہ نال پیار دا اظہار نہیں کیتا کلا کائنات دے رب نے اس درخت دا ذکر نہیں کیتا اللہ فرماتے نے فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ میں کہ اللہ سونیا گل تے مک گئی سی صحابہ نے نبی دے ہاتھ تے ہاتھ رکھے سن تو انہاں تے راضی ہو گیا سے
اگلی گل کرم دی کیڑی لوڑ سی؟ فرمایا فالم معافی قلوبہم، میں انہاں تے دلاں دی کیفیت جان لئی، انج لگدا ہے مشیت کہندی ہے میں اس واسطے اعلان کیتے 1400 سال بعد اٹ تے کالے دلاں والے تے کالیاں زباناں والے پیدا ہو جان گے جڑے کہن گے صحابہ کلمہ اتوں تو پڑھیا سی۔ فرمایا اے بے ایمان کہندے نے تے کہن پہ میں رب کہنا وا صحابہ جویں اتوں کلمہ پڑھیا سی اوویں وچوں کلمہ پڑھیا سی۔ فعلم ما فی قلوبہم فعلم ما فی قلوبہم فعلم ما فی قلوبہم۔ اللہ تعالیٰ نے حضرت عثمان غنی نو اعزاز عطا کیتا، شرکت نہیں کیتی بیعت رضوان دے اندر، لیکن نبی پاک نے اپنے ہاتھ تے ہاتھ رکھ کے حضرت عثمان نو شریک کر لیا۔ پھر نبی پاک نے صلوات و سلام ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کر کے آئے نا۔ اللہ اکبر، اللہ بدر دی لڑائی ہوئی، میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہا بیمار ہو جاندیاں نے۔ عثمان چل دے آئے، محبوب جی میں بھی میدان بدر جمدر جانا چاہنا وا، میں بھی کافراں دے لڑنا چاہنا وا۔ پر فرما دین عثمان میری بیٹی رقیہ تیری بیوی رقیہ بیمار ہے، تو ایدیاں تیمار داریاں کر، ایدیاں بیمار پرشیاں کر، اللہ تینو مال غنیمت دا ویگی ساتا کر دے گا تے جنت دا اجر بھی عطا کر دے گا۔ حضرت عثمان نے بیعت رضوان دے اندر شرکت نہیں کی تھی، لیکن اللہ نے اعزازی طور تے شریک کر دیتا۔ حضرت عثمان نے میدان بدر دے اندر شرکت نہیں کی تھی، میرے پیغمبر نے اعزازی طور تے شریک کر دیتا۔ اللہ اکبر، وا عثمان میں تیری عظمت تو صدقے جاواں، تیرے مقدراں تو صدقے جاواں، تیرے مقام تو صدقے جاواں۔ لو سنیا جے اگلی جڑی خصوصیت تے اعزاز میں بیان کر لگا وا، دنیا کائنات دے اندر ایسا بندہ پیدا ہی کوئی نہیں ہویا جڑا اعداد کسی اور نو ملیا ہوئے سوائے حضرت عثمان غنی رضی اللہ عنہ۔ او کیڑا اعداد ہے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر میرے محمد پاک دیاں 2 بیٹیاں۔ کنیاں بیٹیاں؟ نبی پاک دیاں کنیاں بیٹیاں؟ 2۔ اللہ اکبر، اللہ اس واسطے ذوالنورین کیا جاندے کیونکہ لوگ بیٹی نو نور نظر کہندے نے۔ اللہ اکبر، اللہ نبی پاک دیاں 2 بیٹیاں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نکاح دے اندر سنیا دے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام دی پہلی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ جدوں بیمار ہوئیاں نا آپ نے ذمہ داریاں تے ڈیوٹیاں لگا دیتیاں عثمان تو بدر دے میدان دے اندر نہیں جانا، اب میری بیٹی دا خیال رکھنے۔ ادھر اللہ تعالیٰ نے بدر دیاں جنابین میرے پیغمبر نو فتح عطا کر دیتیاں نے، تے ادھر نبی پاک نے صلوات و سلام دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ اپنے بابا جان دا راہ تک دیاں اس دنیا تو ریلت فرما جاندیاں نے۔ سیرت نگاہ لکھ دینے ادھر جناب میدان بدر سجے، ادھر نبی پاک دی بیٹی سیدہ رقیہ بیماری دی حالت اندر بار بار سیدنا عثمان غنی نو کہندیاں نے میرے سر دے تاج جاؤ نا بدر دے رستے تے پتہ کر کے آؤ کو آندا جاندا رائی دس دے وے میرے بابا جان دا کی حال ہے۔ اللہ اکبر، بیٹی اپنے بابا جان دا راہ تک دی دنیا تو رخصت ہوگی۔ میرے پیغمبر فاتح بن کے مدینہ منورہ تشریف لے کر کے آئے نا، سارے لوگ استقبال واسطے آئے نے۔ میرے پیغمبر دیاں متلاشی نظراں کدی ادھر ویندیاں نے کدی ادھر ویندیاں نے۔ ایک صحابی میرے پیغمبر دیاں نظراں نو سمجھ جاندے، کہندا سونیو جنہاں نو تسی تلاش کر دے پے ہو تے قبرستان نے، تہاڈی بیٹی رقیہ دنیا تو رخصت کر گئیاں نے، عثمان انہاں دی تدفین دے اندر سلسلے دے اندر قبرستان نے۔
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام قبر تے چل دے آئے اللہ کو اکبر سیدنا حضرت عثمان نو تسلیاں دتیاں پھر نبی پاک نے سیدہ ام کلثوم دا نکاح حضرت عثمان نے غنی رضی اللہ تعالی عنہ دے نال کر دتا اللہ کو اکبر تے روایت دے اندر آندا ہے میرے پیغمبر فرماتے نے میں ام کلثوم دا نکاح عثمان دے نال اپنی مرضی نال نہیں کیتا بلکہ اللہ دی وحی دے نال کیتا ہے اللہ